وعلى آله وسلم تسليما كثيرا. حسنو حسین دینان دی نہیں مل دی مثالے، حسنو حسین دینان دی نہیں مل دی مثالے، حسنو حسین دینان دی نہیں مل دی مثالے، آقا دے سوہنے گرانے دی نہیں مل دی مثالے، آقا دے سوہنے گرانے دی نہیں ملنی مثالے، آقا دے سوہنے گرانے دی نہیں مل دی مثالے، حسنو حسین دے نانے دی نہیں مل دی مثالے، رب نے نبی دا شان ودھایا، بلند واسطے کہیں سبحان اللہ، رب نے نبی دا شان ودھایا، عرش بری تے کول بلایا، رب نے نبی دا شان ودھایا، عرش بری تے کول بلایا، عرش بری تے کول بلایا، فرشاں تو عرشاں تے جانے دی نہیں مل دی مثالے، فرشاں تو عرشاں تے جانے دی نہیں مل دی مثالے، حسنو حسین دے نانے دی نہیں مل دی مثالے، آقا دے سوہنے گرانے دی نہیں مل دی مثالے، حسنو حسین دے نانے دی نہیں مل دی مثالے. ایک واقعہ شاعر لکھتا ہے، دشمن سی او بڈڑی مائی، دشمن سی او بڈڑی مائی، پنڈ نبی دی جس نے چائی، پنڈ نبی نے جس دی چائی، دشمن سی او بڈڑی مائی، پنڈ نبی نے جس دی چائی، پنڈ نبی نے جس دی چائی، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں مل دی مثالے، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں مل دی مثالے، آقا دے سوہنے گرانے دی نہیں مل دی مثالے، حسنو حسین دے نانے دی نہیں مل دی مثالے، حسنو حسین دے نانے دی نہیں مل دی مثالے.